دوستان محترم، دنیا خطابت کا بہت بڑا نام تھا۔ اللہ رب العزت ان کی تربت پر، ان کی قبر پر ہزارہاں کروڑہاں رحمتوں کا نزول نصیب عطا فرمائے۔ حضرت علامہ مولانا محمد مشتاق احمد سلطانی رحمت اللہ تعالی علیہ گجرانوالہ کا ایک راج کیا اپنے دور میں خطابت کی دنیا میں۔ انہی کے ماشاءاللہ شاگردوں میں سے کئی شاگرد ہیں ان کے جنہوں نے بڑا بڑا نام کمایا ہے، اور ماشاءاللہ انہی کے باغ کا ایک پودا لگایا ہوا آج ہماری سٹیج پہ جلوہ گر ہیں محترم المقام واجب الاحترام حضرت علامہ مولانا محمد عمر شہزاد سلطانی صاحب دامت برکاتہم القدسیہ۔ آپ تشریف لے آئے ہیں اور اپنے نورانی ایمانی وجدانی خطاب سے ہمارے قلوب کو منور فرمانے کی سعادت حاصل کریں گے۔ ایک مرتبہ عادت نہیں عبادت سمجھ کے، قرض نہیں فرض سمجھ کے، جس طرح ہر جمعے کو ہم مسجد میں پڑھتے ہیں، ہم یہاں سے پڑھیں وہ مدینے سنیں، ہم یہاں سے پڑھیں وہ مدینے سنیں۔ مصطفیٰ کی اعلیٰ سماعت پہ لاکھوں سلام، بآواز بلند درود بحضور سرور کونین صلی اللہ علیہ وآلہ وسلم پیش کرنے کی سعادت حاصل کریں، تاکہ قبلہ علامہ صاحب اپنا خطاب ہمیں سنانے کی سعادت حاصل کریں۔ ماشاءاللہ اتنا پنڈال ہے، اتنے اب آپ تشریف فرماؤ، ایک باری درود پڑھو تے فضا معطر ہو جائے۔ الصلاۃ والسلام، آواز آئے بھائی، آواز آئے، الصلاۃ والسلام۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین قائد الغر المحجلين نبي الأنبياء أميم الرجال صاحب الجود والعطاء ما هي الذنوب والخطايا الذي كان نبيا وآدم بين التين والماء سيدنا وسندنا وأيننا وعيوننا وغوثنا وغياثنا ومغيثنا ووكيلنا وكفيلنا وحبيبنا وكريمنا وطبيبنا وطبيب قلوبنا وجمع المناقب لنا أعلانا وأولانا ومن جانا
ومأوانا ومولانا محمد قرة عين بك يا سيدي يا رسول الله وعلى آله وأصحابه وإطرته وأولياء أهل سنته وعلماء ملته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بآواز بلند پڑھیے الصلاۃ درود پاک اے اللہ دی عطا کردہ ہوئی نعمتاں وچوں ایک ایسی نعمت ہے کہ درود جدوں پڑھیا جائے جس ویلے پڑھیا جائے جس نظریے نل پڑھیا جائے اے اللہ دی بارگاہ چ بھی قبول ہو جاندہ ہے اور مدینے والے آقا دی بارگاہ چ بھی قبول ہو جاندہ ہے ماشاءاللہ اتنا پنڈال ہے اتنی ماشاءاللہ محبت نہ تسی بیٹھے ہو ایک مرتبہ با آواز بلند ہر بڑھا ہر بیمار با آواز بلند پڑھے الصلاۃ والسلام اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم شفیع معظم نور مجسم نبی محترم تاجدار عرب و عجم والی کون و مکان سیاہ لا مکان میرے اور آپ احباب دے کریم آقا جان جناب سیدنا محمد مصطفیٰ احمد مصطفیٰ آپ دی بارگاہ عالیہ دی اندر درود و سلام دا نظرانہ پیش کرنے تو بعد اے اج دی پاکیزہ محفل نور مجسم تھوڑے اس گاؤں نوادش آباد دے اندر انعقاد پذیر ہے میرے تو قبل اپنی اپنی باری دے اندر احباب حاضری لگوا گئے بانیان محفل عاشق مدینہ گدائے در بطول محترم المقام جناب حاجی محمد منچا ڈار صاحب اور حاجی محمد ادریس ڈار صاحب حاجی محمد نوید ڈار صاحب اور محمد حبیب ڈار صاحب اور دیگر کافی تعداد اندر بانیاں نے محفل دے نام موجود نے حاجی محمد عنایت ڈار صاحب اگر میں ایک ایک کر کے سارے دا نام لما تو پھر ایک ٹائم لگنا ہے کوئی گل نہیں جنہوں میں نہیں جاندہ انہوں سیدہ زہرہ دے بابا جان ضرور جان دے تو بلا تخیر میں آقا علیہ السلام دا میلاد عرض کرنا چاہنا خالق کائنات نے اپنی پاک اور لا ریب اور بے عیب کتاب دے اندر ارشاد فرمایا کہ کل بفضل اللہ فرمایا جدو اللہ دا فضل ہو جائے اللہ دا کرم ہو جائے اللہ دی مہربانی ہو جائے اللہ دی عطا ہو جائے فرمایا اللہ دی رحمت ہو جائے فَبِذَلِكَ فَلْيَفْرَحُوا تے فرمایا او تو چپ کر کے نہیں بیٹھنا میرے محبوب دا میلاد منا لینا ہے اچھا بھئی جڑا کروں محفل دی آیا ذرا کبھی نا سبحان اللہ میں دعا کرنا کہ جڑا اچھی جی سبحان اللہ فرمائے اللہ ایسے ساری مدینے لے جائے کہ جڑا ہون دو میں بازو چوک کے بولے اللہ کرے کہ ربیع الاول دا مہینہ مکے تے کسے محفل تو اللہ عمر دا ٹکٹ عطا فرما دے تے جڑا ہون ٹھیک دو میں بازو چوک کے بولے اللہ کرے راتی اکھ لگے تے آمینہ دلال خوابی چاہ کے دیدار عطا فرما دے
ہن پتہ لگا نا تسی تقریر سنن آئے ہو. اللہ پاک نے فرمایا کہ جدوں میرا فضل ہو جائے، میرا کرم ہو جائے، میری عطا ہو جائے، میری رحمت ہو جائے تے فرمایا اندرا چ نہیں وڑنا بلکہ چاہ کر لینا ہے. تے یا اللہ تیرا فضل کی ہے او پیلی شرٹ والیا ہم سمجھ نہیں آندی گل دی تے او بھائی جو کرو یار. میں ہن رات دے 12:30 دا ٹائم ہے، چوکیدارا کراں کہ تقریر سناواں تانوں؟ مینوں عشق رسول دی پٹی تے چڑھن دیو. اچھی فرماؤ ذرا سبحان اللہ. جے بولن تے دل کردا ہے تے سبحان اللہ کہو نا آقا دے نام تے. ہاں ماشاءاللہ. اللہ نے فرمایا کہ اگر فضل ہو جائے، کرم ہو جائے تے چاہ کرو یا اللہ تیرا فضل کی ہے، تیرا کرم کی ہے. تو اللہ نے فرمایا کہ سر دے والا تو لے کے تے پیراں دے ناخن تک اپنا پورا وجود ویکھ تے تیرے وجود دا ایک ایک لوں پکار کے تینوں کہے گا کہ تیرے تے اللہ دا فضل ہے. اگر تیری اکھ چ نور ہے، کنا چ قوت سماعت ہے تے تیرے تے اللہ دا فضل ہے. اگر زبان دے اندر بولن دی طاقت ہے تے تیرے تے اللہ دا فضل ہے. اگر تیرے ہتھاں دے اندر طاقت ہے تے اللہ دا فضل ہے. اگر کھانا کھان ویلے تینوں میڈیسن دا اہتمام نہیں کرنا پیندا، ویسے کھانا ہضم ہو جائے تے اللہ دا کرم ہے. اگر رات نو بستر تے سون لگیا تینوں نیند دی ٹیبلٹ نہیں لینی پیندی تے اللہ دا فضل ہے. اگر تو اپنی سانساں دا تسلسل بغیر میڈیسن تو اچھی طرح چلا سکنے تے اللہ دا فضل ہے. اگر تو کھانا کھانے تے جیڑی بھی اللہ دی نعمت ہے کھا سکنے، مٹھا کھان تے پابندی نہیں، کوڑی چیز کھان تے پابندی نہیں تے اللہ دا فضل ہے. اور اگر تسی کسی ہسپتال جاؤ نا، اللہ محفوظ رکھے، تے تسی ایمرجنسی وارڈ جا کے دیکھو کہ کئی ایسے بندے نے کہ کروڑاں تے کھرباں دے مالک نے لیکن اپنی مرضی نہ سانس نہیں لے سکتے. وینٹیلیٹر تے موت اور زندگی دے درمیان کشمکش نے. کئی ایسے بندے نے کہ جنہاں دے دل بھی اپنی مرضی نہ نہیں تڑک دے، ڈاکٹر بیٹری لگا کے تے دل چلا رہے ہیں. تے اللہ فرماندا ہے اگر سب کچھ ٹھیک ہے تے میرا شکریہ ادا کر تے یا اللہ لبے گا کی. فرمایا لئن شکرتم لازیدنکم، شکر ادا کرنا تیرا کم ہے، میں تینوں پہلے نالوں بھی زیادہ عطا فرما دیاں گا. ہے تے فرمایا کہ اگر میرا فضل ہوگے تے فرمایا میں پورا قرآن پڑھ کے دیکھ لو، الحمدی الف تو لے کے تے والناس دی سین تک کتے نے اللہ نے یہ نہیں فرمایا کہ میں تینوں اکھ دیتی تے تیرے تے بڑا احسان کیتا، کان دیتے تے احسان کیتا، بولن دی طاقت دیتی تے احسان کیتا. لیکن جدوں واری آئی نا آمینہ دے لال دی، تیرے تے میرے غمخار دی، آمینہ دے در یتیم دی، تے لب نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. فرمایا میرا تیرے تے کڈا بڑا فضل ہے کہ میں اپنا یار ہی تانوں عطا کر چھڑیا ہے، اپنا محبوب. تے جدوں رحمت دی واری آئی تے فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین، کہ میرا محبوب او وے جڑا خدا دی خدائی واسطے رحمت بن کے آیا ہے. تے یا اللہ کی کریے؟ فرمایا جدوں فضل تے رحمت ہوے تے چاہ کر لیا کرو. کی کریا کرو؟ چاہ. تے دیکھو نا جنہاں نو حضور دے آمد دی خوشی ہے انہاں نے اپنے ویڑے بھی سجا لے نے تے سرکار دا میلاد بھی منا رہے ہیں. تے گج بج کے ہر بندہ یہ کہہ رہا ہے، ہر بندہ یہ کہہ رہا ہے کہ تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ. تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ. تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ. تیرا میلاد میں کیوں نہ مناواں یا تیرا میلاد میں کیوں نہ مناواں یا
جن ڈار برادران نے سارے یہ کہہ رہے نے کہ تیرا میلاد میں کیوں نہ مناوا یا بھائی جدے کل اپنا بادو سلامت ذرا بادو بلند کرے جڑا کروں بادو نال لے کے آیا ہے واہ بھائی واہ میں دعا کروں گا کہ جیدہ بادو جڑا اچھا ہو جائے اوڈی جلدی اپنی امی نال جا کے عمرہ کر کے آوے تے لہرا کے کہہ لو کہ تیرا کھاوا نہ تیرے گیت گاوا یا للہ تیرا کھاوا نہ تیرے گیت گاوا یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناوا یا حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ راکیہ حضرت سیدہ آمینہ میرے تیرے نبی دی امی جان آپ فرمانیاں نے کہ جدو میرے لال دی ولادت ویلا قریب آیا میرا لال آیا آپ فرمانیاں نے لاہور دی تھکیچ بینے والے ہو سرکار دے غلاموں سرکار دا میلاد سننے آن والے ہو نبی دی امی فرمانیاں نے کہ میں باہر جانیاں منو درخت بھی سلامیاں دے دینے تے پہاڑ بھی سلامیاں دے دینے سلامیاں دے کے کہہ دینے آمینہ مبارک ہوئے نبیاں دے بادشاہ دی ماں بڑھنے والی ہے نبیاں دے بادشاہ دی ماں بڑھنے والی ہے پھر سیدہ طیبہ طاہرہ آپ فرمانیاں نے کہ جدو میں خود پانی لین جانیاں اجے میں ڈول جا کے کنارے دے رکھنیاں منو نیما نہیں ہونا پہندا پانی ابالے لے کے آپ ہی باہر آ جاندہ ہے نالے میرے پیر چمدہ ہے تے پیر چم کے تے مبارک دے کے کہندہ ہے آمینہ مبارک ہوئے نبیاں دے سلطان دی ماں بڑھن والی ہے نبیاں دے سلطان دی ماں بڑھن والی ہے سیدہ طیبہ طاہرہ آپ فرمانیاں نے جدو آقا دی ولادت دا ویلا قریب آیا سرکار دی ولادت دا ویلا نینے آیا آپ فرمانیاں نے 11 تے 12 دی درمیانی رات نور پیر دا ویلا ہے آپ فرمانیاں نے میرا لال دنیا دی اون والا ہے میرا لال آیا ہر پاسے چاننی چانن ہو گیا یا اللہ جڑا اچھی سبحان اللہ فرمائے او دے ویڑے وچ بھی چانن ہو جائے جڑا بادو چوک کے کہے سبحان اللہ راتی آنکھ لگے تے حضور خواب وچ آ جا سیدہ آمینہ فرمانیاں نے کہ میرے لال دی ولادت دا ویلا قریب آ رہی ہے میرا لال میرا سونا جدو میری دنیا دی آن والا ہے تے آپ دی امی فرمونیاں نے 4 دائیاں میرے کمرے چ داخل ہوئیاں تے آکے کہنیاں نے آمینہ مبارک ہوئے نبیاں دے سلطان دی ماں بنن والی ہے آپ فرمانیاں نے کہ حضور دی آمد تو پہلا کوئی دائی میرے نیڑے نہیں آ رہی تے 4 دائیاں اچانک میرے کمرے دی دیوار پھٹ جاندی ہے داتا سون زندہ باد نام بھی داتا ہے کام بھی داتا ہے تے اللہ داتا پیا دا صدقہ تو اڑے کاروبار چ برکتاں عطا فرمائے ایس آر میڈیا والے تقریباً آئے لے ایس آر میڈیا والے چلو ماشاءاللہ اچھی کہو ذرا سبحان اللہ آپ دی امی جان فرمانیاں نے کہ حضور آن والے نے تے 4 دائیاں میرے کمرے چ داخل ہوئیاں تے آ کے کہندیاں نے آمینہ مبارک ہوئے تیرے ویڑے او چن چڑھنے والا جی دا چن بھی کلمہ پڑھنے والا ہے
جدا چن بھی کلمہ پڑھنے والا ہے تے آپ فرمانیاں نے کہ جدو میرے لال دی ولادت دا وقت قریب آیا تے 11 تے 12 دی درمیانی رات تے نور پیر دا ویلا تے آپ فرمانیاں نے میرے گھر وچ نور ہی نور ہو گیا، چانن ہی چانن ہو گیا۔ میرا لال دنیا تے آیا تے غسل بھی کیتا ہویا تے اکھاں وچ سرما بھی پا کے آیا ہے، اکھاں وچ سرما بھی پا کے آیا ہے کہ اعلیٰ حضرت تاجدار بریلوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دے قلم نو وجد آیا کہ آپ فرمانے نے جس سہانی گھڑی چمکا دے باقا چاند اس دل افروز ساعت پہ لاکھوں سلام، اس دل افروز ساعت پہ لاکھوں سلام۔ سیدہ آمینہ فرمونیاں نے کہ میرا لال دنیا دیا گیا، مشرق دے جانور مغرب والیاں نو مبارکہ دے رہے نے تے مبارک دے کے کہہ رہے نے مبارک ہوے اج دنیا تے اللہ دا یار آ گیا ہے۔ سیدہ آمینہ فرمونیاں نے کہ میرا لال آیا، پانی دیاں مچھلیاں ایک دوجے نو مبارک دینیاں نے تے مبارک دے کے کہنیاں نے اج دنیا تے او آیا ہے، اج دنیا تے او آیا ہے جڑا رب دا بھی یار ہے، جڑا جگ دا بھی یار ہے، جڑا سب دا ہی یار ہے، جڑا سب دا یار ہے۔ سیدہ آمینہ آپ فرمانی نے میری کلی چی نور ہی نور ہے، چاننی چاننے، رونق ہی رونق ہے۔ سیدہ آمینہ فرمانی نے میرا لال جدو دنیا تی آیا، سیدہ حلیمہ نو پتہ لگیا کہ حضرت آمینہ دے ویڑے اللہ دا یار آ گیا ہے، رب دا ماہی آ گیا ہے، غریبہ نو سینے نہ لاڑ والا، یتیمہ دا مل جاتے ماما، جنہ دا کوئی نہیں انہ دا بھی بن کیا گیا ہے۔ سیدہ آمینہ دا ویڑا ہے، بہارہ ہی بہارہ آ گیا نے۔ اما حلیمہ فرمونیاں نے میں خرامہ ہولی ہولی جا رہی ہاں، مکے والے جا رہی ہاں تے پریشان دعاواں کر دی جا رہی ہاں، آنیاں مولا مولا میں آپ ہی ماڑی ہاں، میری کھلی بھی ماڑی ہے، ربا میری سواری بھی ماڑی ہے تے ساریاں دائیاں میرے تو پہلے چلیاں جان گیاں، پتہ نہیں میرے نصیبہ کی لکھیا ہے۔ لاہور دادا پیا دی نگری وچ رہنے والے ہو، میرے آقا دے میلاد چون والے ہو، اللہ تانوں مدینے لے جائے۔ سیدہ حلیمہ فرمانیاں نے جدو میں مکھی آئی خانہ کعبہ دے کول اپنی سواری نو بنیا، سواری بن کے میں کعبے دے نیڑے آئی، ایک چٹی جی داڑی والا بابا جڑا کعبے دے چکر لگا رہا ہے، کعبے دے چکر لگا رہا ہے، میں بابے دے نیڑے جانیاں تے جا کے کہنیاں بابا ایتھے عبداللہ دا گھر کیڑا ہے؟ فرمایا تو کی کرنا ہے؟ عرض کر دیا نے میں دائیاں تے بڑی دوروں بچہ لین آئیاں۔ یہ جڑے اے جڑے چٹیاں داڑیاں نے بابے ہوندے نے نا، اے بڑے کام دے ہوندے جے۔ آج کل دا نوجوان ٹک ٹاک چلا کے تے کہندا بابا دنیا بڑی ایڈوانس ہوگی، تینوں کی پتا، تم بابا بڑھا ہو گئے ہیں۔ لیکن اے جنہ دے بابے نہیں نا، انہوں نے پوچھو کہ باپ دی قدر کی ہے، باپ دی عزت تے باپ دی شان کی ہے۔ پیو بڑھا بھی ہوئے نا تے بس اولاد رو نظر ہوندہ روے تے ایک طاقت رہن دیئے۔
اے دیکھو نا جنہ دے بزرگ نے جڑے اپنے بابیاں دی قدر کر دینے میں انہ نوجوانوں دوما ہتھاں نال سلام کرنا ہاں مسلمانوں گھر چ بابا نہ ہوے تے گھر اجڑ جاندے نے تے باپ میاں صاحب فرماندے نے ماں مرے تے اے یارو مکے دن ماں پہ تے ویر مرن تے ویڑا ویلا ٹر جاون جدوں باپ محمد ادن اجڑے جاندا دے میلا بابے دی چٹی داڑی کعبے دا طواف پیا کر دے تے بابا کوئی عام بابا نہیں میرے نبی پاک دے دادا جان حضرت عبدالمطلب نے جڑے کعبے دے چکر لگا رہے نے اما حلیمہ نے جا کے تے عرض کر دیا نے بابا میں مائیاں نالے دائیاں تے بچہ لین بڑی دوروں آئیاں بابا میں بھی ماڑیاں میری کلی بھی ماڑی بابا میری سواری بھی ماڑی ہے ساریاں دائیاں بچے لے کے چلیاں گئیاں نے میں سارے تو آخر دی آئیاں بابا میں کلی آئیاں بابا میرا کوئی بھی نہیں تے بابا ایتھے عبداللہ دا گھر کیڑا ہے اگو بابا بول کیا دائیں نی تو کی کرنا ہے عرض کر دیا نے بابا بابا منو پتہ لگیا ہے عبداللہ دے ویڑے اور اب دا یار آیا ہے جنہیں جگ دے غریباں نو سینے نال لا لینا تے بابا منو اس بوے تے لے جا اما حلیمہ فرما دیا نہیں بابا اگی اگے ٹر پیا میں مگر جا رہی ہاں بابا اگی اگے میں مگر بابا اگی اگے میں مگر آ فرما دیا نہیں پہلے گلی آئی پھر محلہ آیا پھر او دروازہ آیا او بوا آیا جس دروازے تو کدی خالی واپس ہی کوئی نہیں آیا اما فرماندنی میں کر کے کھڑی ہو گئی ہاتھ بن کے کھلو گئی سرکار دا دروازہ بند تے میرے کنا وچ آواز ہوندی ہے جنی دیر اے دروازہ بند تیرے مقدرہ والا دروازہ بھی بند تے جدوں اے بوا کھل جائے گا ادھروں اے دروازہ کھل جائے گا ادھروں تیرے بھاگا والا دروازہ بھی کھل جائے گا یا اللہ جڑا اچھی بولے وہ دے نصیبہ والا بوا بھی کھل جائے اگر بے اولاد آیا ہے اللہ اولاد دے دے اگر دکھی آیا ہے دکھ دور کر دے جڑا میرے نبی دے ناتے بولے آواز اچھی ہوئے وہ دی شان بھی اچھی ہو جائے اما فرما دی نے دروازے تے کھڑیاں ہاتھ بن کے کھڑیاں تے اے ہویاں نیاں بئی صدا وسدا روے تیرا دوبارہ یا بھائی کیڑا بندہ میرے نبی پاک دا لنگر کھاندا ہے اسٹیج والے دیکھو نا اے بھی محبت کر دینا پہ بابے محبت کر دینے پہ ہے جیڑا بندہ میرے نبی پاک دا لنگر کھاندا ہے انج کر کے بعد چکے جیڑا بندہ نہیں چکدا نال والا بندہ ذرا پکڑ کے اٹھا دیو ہاں ماشاءاللہ سارے اسی حضور دا لنگر کھانے ہیں تے لہرا کے کہہ لو صدا وسدا روے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وسدا روے تیرا دوبارہ یا لا صدا وسدا روے تیرا دوبارہ یا رسول
جتھے ہردا غریباں دا گزارا یا لا جتھے ہردا غریباں دا گزارا یا قبلہ ڈار شام اما حلیمہ فرماندی نے میں دروازے تے کھڑیاں میں دروازے تے کھڑیاں جدوں سرکار دا دروازہ کھلیا میرے کملی والے آقا دا دروازہ کھلیا سرکار دا دروازہ کھلیا تے اندروں خوشبوواں دے ہلے تے مہکاں آ رہیاں نے سرکار دا جھولا جھلی جا رہا ہے سرکار دا پنگھوڑا جھلی جا رہا ہے سرکار دا جھولا جھل رہا ہے سرکار دا جھولا بھی جھل رہا ہے اما حلیمہ دا مقدر بھی جھل رہا سرکار دے جھولے نو جھول لگی اما حلیمہ دا مقدر بھی جھول لیا ہے اما حلیمہ فرما دیا نے میں سرکار دے نیڑے گئی سرکار دے پنگوڑے دے نیڑے گئی تے میں جا کے ویکھیا کہ جھولا جھلی جا رہا ہے جھلان والا نظر نہیں آ رہا جھلان والا بھائی ایک منٹ ہون نعرہ لوانا ہے ختم نبوت دے نعرے تے بھٹا بھی مار بندہ کسے نو معافی نہیں ختم نبوت زندہ باد ان جاوے کہ مرزے کانے دی قبر کم جائے تاجدار ختم نبوت او تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تو جو ہے جی میں لگوانا نعرہ تو جو ہے اما حلیمہ فرماندی نے کہ حضور دے پنگوڑے دے کولا تے سرکار دا پنگوڑا نہ ہلدا پیا اے منوں کھول نہیں اے میرے وال ویکھنا جی اے انج کر کے سرکار دا جھولا ہے تے اے انج پیا چلدا ہے تے چلان والا کوئی نہیں یا اللہ جڑا اونچی بولے او دے مقدر دا چولا بھی چل جائے تے اما فرماندی نے میں نیڑے جا کے نا تے حضور دے چہرے تو کپڑا انج کر کے پرا کیتا نا تے میں ویندی رہ گئی ایڈا سونا ایڈا حسن ویندی رہ گئی تے میرے اندروں آواز آئی انہوں چھڑ کے نہ جائیں چکن علی کر میرے پیر باہو عارفان دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ تعالی علیہ جدو آپ ادھر گئے نا تے میرے پیر باہو فرما دے نے اے تن میرا جے چشے ماں ہووے تے میں مرشد ویکھنا ہیرا جا ہوں لولو دے اے موڈے یارو لکھ چشمہ تے میں ایک کھولا ایک جا ہوں اتنا ڈٹھے اتنا ڈٹھے کہ میں نو صبر نہ تے میں ہور اگیڑے بھا جا ہوں مرشد دا دیدار یا حضرت باہو مینو لکھ کروڑا جا
हाजी मोहम्मद मंछा डार साहब और इन्हां दे बेटे या इन्हां दे भाई या इन्हां दे रुफाका मैं इन्हां नूं दो हत्थां नाल सलाम पेश करना चाहना कि अगर ये चाहते ना ते इन्ना पैसा ला के कुत्तियां दी लड़ाई करा लेंगे जी किते कोई कंजर खाना भी हो जाता लेकिन इन्हां दा माल भी मेरे आका नूं पसंद आ गया है मेरे नबी दा मिलाद करा ही हो सकता जिन्हों मेरे आका कबूल कर लैन चाह जो करना हजूर दी आमद ते अम्मा हलीमा फरमांदी ने मैं हुजूर नूं लेके टुरी ते आप फरमांदियां ने जदों मैं सरकार नूं इधर ध्यान कर मैं सरकार नूं लेके जा रही हां ते मेरे खावन जनाबे हारिस वो काबे दे कोल ना ऊठनी बन के बैठे ने ते जदों मैं हुजूर नूं लेके गई ना ते हवावां फिजावां च खुशबू आ गई रब्बा जड़ा उच्ची बोले ओदे मुकद्दर तो भी आ जाए खुशबू आई ते आवाज दे के कहंदे ने नहीं हलीमा अतर ला के आई है आखे नहीं ते ए खुशबू कित्थों आ रही है ते अम्मा हलीमा कहंदे ने खुशबूवां दा मरकज आमिना दा लाल ही मैं चुक के ले आईया ते जेड़ी अम्मा हलीमा दी उठनी सी ना ओने भी सजदा कीता सजदा करके ते शुक्र अदा करके कहंदी है मालिका तेरा ही शुक्र है जिदा इंतजार पे करदी सो सोना आ गया है ओ सोना आ गया है ते अम्मा हलीमा फरमांदी ने मैं सरकार नूं लेके जा रही हां आप फरमांदियां ने जदों सरकार नूं लेके अपनी कखा दे कानियां दी कुल्ली वल जा रही हां रस्ते दे अंदर अम्मा हलीमा फरमांदियां ने कि जिथे मेरी सवारी दा पैर आउंदे मेरी सवारी दा पब जिस जगह ते आउंदे जिस जगह ते मेरी सवारी दा पैर आ जांदा है सवारी दा पैर बाद विचों लगदा है थल्लों घाह उगदा उगी जांदा है आप फरमांदियां ने सारियां सवारियां पिछे रह गईयां मेरी सवारी जेड़ी सब तो माड़ी सी वो सारियां तो अगे लंघ गई है सारियां तो अगे लंघ गई दाइयां पिछों आवाज दे के कहंदियां ने हलीमा रुक जा नी रुक जा नी सवारी बदल लिया लगदा सवारी बदल लिया अम्मा फरमाया सवारी नहीं बदली मैं सवारी बदल लिया मैं सवारी नहीं बदली सवारी बदल लिया उन्हें आख्या नहीं केड़ा सवार अम्मा आखिया जिन्नू यतीम समझ के तुसी छड़ आया ओ यतीम नहीं बन के आया बल्कि यतीमा दा भी आका बन के आया अम्मा फरमादियां ने मैं हुजूर नूं लेके अपने घर गई ते अपनी कुल्ली वल वेखनी ते कदी सोने वल वेखनी कि या अल्लाह इत्थे खड़ांगी ते मेरे कन्ना च आवाज आउंदी है अंदर खड़ना तेरा काम है सोना ये नहीं वेंदा केड़ा माड़ा है ते केड़ा तगड़ा है हुजूर दिल वेंदे ने अम्मा फरमांदी जदों मैं अंदर लेके गई ना ते मेरी कुल्ली च चानन ही चानन हो गया बरकत ही बरकत हो गई इस वास्ते ते आखी दा के नीवे आदा भाई जेड़ा नीवा बैठा है ना वो बंदा बादू चुकेगा जेड़ा अपने आप को बड़ा बड़ा चौधरी समझदा है ओदे नाल गल नहीं जेड़ा हुजूर दा गुलाम है ना दोवें बादू चुक ले भाई दोवें सज्जे खबे वेखो केड़ा केड़ा सरकार दा गुलाम बैठे इन्हां बादुओं नूं झंडा बना के बढ़ने कि नीवियां दा पराणा मेरा मुस्तफा कोठियां ते चढ़े वेखदे रह गए नीवियां दा पराणा मेरा मुस्तफा कोठियां ते चढ़े वेखदे रह गए नीवियां दा पराणा मेरा मुस्तफा कोठियां ते चढ़े वेखदे रह गए। अम्मा हलीमा फरमांदियां ने
کہہ لو شہیدو سبحان اللہ اچھی اپنی مرضی نہ بھی کہو نا یار سبحان اللہ بندے تڑی دا شیرہ لاندے نے چھٹاکی دی زبان ہی لا چھڑو یار توجہ ہے اما علیمہ فرماندی نے میں سرکار نو لے کے جدوں اپنی ککھا تے کانیاں دی کلی چ آ گئی رات پوے تے میرے ویڑے وچ چانن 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 نور دی بارش ہے دن چڑھدا تے میرے ویڑے اندر نور دی بارش ہے ساریاں دایاں کٹھیاں ہو کے آ گئیاں تے آ کے کہندیاں نے نی حلیمہ تو دیوا دینے بھی بال دینی ہے دیوا راتی بھی بال دینی ہے آپ نے فرمایا نہ دیوا دینے بالے آئے نہ راتی بالے آئے انہاں کہا پر اینا چانن کتھوں آیا ہے فرمایا میرے بیڑے وچ آؤ میرے بیڑے وچ رب دا یار آیا رب دا یار آیا ہے رب دا ماہی آیا ہے ایک دن توجہ ہے اما فرماندی نے ساریاں دائیاں نا آندیاں نے حلیمہ جانور ساڈے بھی چردے نے تے تیرے بھی چردے نے تے ساڈے جانوراں چوں اونا دودھ نہیں نکلدا جنہ تیرے جانوراں چوں نکلدا ہے مکدا ہی نہیں تے ایک ہی گل اما حلیمہ فرماندی نے بھئی کدی آؤ نا کسے رات میرے ویڑے اج میں ڈار برادران نے آکھیا میرے ساڈے ویڑے آؤ حضور آئے نے اما حلیمہ فرماندی نے کہ تسی کدی میرے ویڑے آؤ نا تے لو جی ہن اس بندے دی بھی سبحان اللہ کہن دا ویلا آ گیا ہے کہ جڑا گھروں فیصلہ کر کے آیا بھی میں مولوی نہ بولنا نہیں گل ہی ایڈی وڈی ہے منہ تے انج کر کے ہاتھ رکھ لے سبحان اللہ پھر نکل جانی توجہ نال اما حلیمہ فرماندی نے ساریاں دائیاں نا اپنے اپنے پتر لے کے نا تے رات نو میرے گھر آ گئیاں تے لین لا دتی پتراں دی تے ساریاں دائیاں اپنے اپنے پتراں دی شاناں بیان کرن لگ پئیاں کوئی آندی نہیں اے جڑا ہی نا اے مکے دے رئیس دا پتر ہے ایک آندی ہے اے جڑا ہے نا اے اننے باغاں دا مالک ہے دوجی بول دی ہے آندی ہے اے جڑا ہے نا اے اننے بکریاں دے اجڑ دا مالک ہے اے جڑی ہے اے میرا پتر اے مربیاں دا مالک ہے تے جدوں اما حلیمہ دی باری آئی نا تے آپ نے فرمایا چپ کرو ہن میں دساں میرے پتر دی کی شان ہے ہاں ساریاں دائیاں اپنے اپنے پتراں دی شاناں بیان کر دیاں نے آندیاں میرا پتر ہووے جڑا اننے مربیاں دا مالک ہے ایک آندیاں میرا پتر ہووے جڑا انیاں بکریاں دا مالک ہے ایک آندیاں میرا پتر ہووے جڑا انیاں کھجوراں دا مالک ہے جدوں اما حلیمہ دی واری آئی آپ نے فرمایا اے میرا پتر ہووے جڑا خدا دی خدائی دا مالک ہے جڑا خدا دی خدائی دا مالک ہے تے آواز آئی فلک کے نظاروں زمین کی بہاروں تم عید مناؤ حضور آ گئے بھئی کدے کدے والا آئے نا سارے والا تے ذوق نہ پڑھ لو فلک کے نظاروں زمین کی بہاروں تم عید مناؤ حضور آ گئے ہیں حضور آ گئے بھائی میں دعا کراں گا کہ سیدہ زہرا دی چٹی چادر دا صدقہ جیڑا میرے نال مل کے کہے نا حضور آ گئے ہیں تے راتی جاوے تے حضور آ ہی جان اے ذرا نا ہوا معطر ہوے زور لا کے جویں تسی فریدی چھکا ماردا تے منڈیاں دی بانگاں نکلدیاں نے نا پیچھے جو میچ ہویا ٹی وی بن چھڑے نے ٹی وی انہاں کیا قسماں نہ پھر کھاؤ مر چلے ساری رات ویکھ کے پھر مڑ کے ہار کے آ گئے ہیں جی اچھا دنیا داراں واسطے تے بول دیو تے میرے نبی واسطے بھی بول چھڑو نا یار
بڈھے بیمار بندے نو معافی ہے تے اے جڑے جوان ہونا جیتے سینے چ طاقت ہے زور لا کے کہے گا بادو چک کے حضور آ گئے جیو حضور آ گئے حضور آ گئے ہیں واہ بھائی واہ خوش کر چھڑیا دے زور لا دیو حضور آ گئے حضور آ گئے حضور آ گئے حضور آ گئے ہیں زور لا کے حضور آ گئے حضور آ گئے ہیں سرور آ گئے ہیں حضور آ گئے ہیں انوکھا نرالا وہ بھی شان آیا وہ سارے رسولوں کا سلطان آیا ارے کج کھلا ہو ارے بادشاہ ہو یہ نعرہ لگاؤ حضور آ گئے ہیں بھائی جنہوں اجے تک سواد آیا کہہ دے سبحان اللہ واہ بھائی میرے بابا جی حضور قبلہ سلطانی صاحب رحمت اللہ علیہ انہوں نے اپنا انداز ہوندا سی انہاں کہنا جھٹ پڑ ہاتھ کھڑے کرو جڑے تھک گئے ہاں تھک گئے تے ہن او بندے ہاتھ چکو جڑے نہیں تھکے واہ واہ سبحان اللہ اے میرے ول ویکھ کے گل سنو حضور آ گئے ایک اللہ دے بزرگ ہوئے نے حضرت سائیں توکل شاہ امبالوی انڈیا دے اندر ایک علاقہ ہے امبالا اونا ہر ویلے درود پڑھتے رہندے سن تسبیح پڑھ کے نہ تے پڑھنی انہوں نے صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم اینجی نا پڑھدے رہنا ایک راتی کرم ہو گیا حضور آ گئے حضور آئے سائیں توکل شاہ امبالوی نے جدو سرکار دا چہرہ ویکھیا تے نور دی چال چلی نہ گئی تے بیہوش ہو کے ڈگ پے حضور چلے گئے پھر اٹھ کے بیٹھ گئے تے نہ اسی طرح صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ حضور پھر آ گئے پھر وہ نہیں ہویا تیسری مرتبہ سائیں توکل شاہ امبالوی فرماندے نے میں جدو تسبیح پڑھدا سا پیا تے سرکار تیجی واری آئے نا تے حضور آ کے فرماندے نے نالے واجاں مارنا ہے تے نالے آویے تے ویندا بھی نہیں ہن اکھاں کھول کے ویکھ تے صحیح میں آ جو گیا ماں تے سائیں توکل شاہ امبالوی آ فرماندے نے سفنے دے اے مینوں ہی جے ملے آ سفڑے اندر مینوں ہی جے ملے آ تے میں گل وچ پا لیا باوا ڈر دی ماری میں اکھ بھی نہ کھولا کتے پھر بچھڑ نہ جاواں اما حلیمہ فرمانیاں نے سونا میرے بیڑے آ گیا رب دا یار اللہ دا ماہی میرے بیڑے آ گیا آپ فرماتے ہیں جدو پہلی مرتبہ سرکار نے میری ککھاں دی کلی چ اپنے قدم لگائے
مینوں چاہ چڑھ گیا سرکار نے جدو پہلی باری ٹرنا شروع کیتا مینوں چاہ چڑھ گیا رات دا سناٹا چھایا تے میرے آقا نے فرمایا اما اگر تہاڈی اجازت ہوے تے صبح میں بکریاں چارن چلا جاواں اما حلیمہ فرمانیاں نے میں سینے نہ لا کے آکھیا کملی والیا تسی بکریاں چارن تے نہیں آئے سونیا تسی بھیڑاں چارن نہیں آئے میرے آقا نے تھوڑا جا ناز کیتا اما فرماندی جدو دن چڑھیا میرے آقا نے ہاتھ وچ سوٹی پڑی بکریاں اگایا گا اما فرماندی نے میں ویندی رہ گئی بکریاں چاندیاں اگانوں نے تے ویندیاں پشانوں نے بکریاں جاندیاں اگانوں ویندیاں پشانوں جدو جنگل دے شیر نو پتہ لگا کہ سرکار آ گئے تے جنگل دا شیر پھب مار کے بننے آیا جدو بننے آیا قدمہ نو لگ کے چمکی آندا ہے فضل رب الاولا اور کیا چاہیے فضل رب الاولا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے توجہ ہے تہاڈی مینوں انہوں نے ایسی ذات دا حکم کر دیتا ہے کہ اگر وہ میں نہ پڑھا تو ذکر مکمل نہیں میں بی بی پاک دے ذکر والا آن لگا تو اسے سبحان اللہ کہہ دے گا اما فرماندے جو جنگل دے شیر دا پتہ لگا نا کہ جنگل چ شیر آ گیا تے میں دوڑی گئی کہ میرے سونے نو کوئی نقصان نہ پہنچائے تے آپ فرماندے نے میں جا کے ویکھیا تے حضور نا ایک پتھر تے انج کر کے سرکار نے پب رکھے نے تے حضور انج بیٹھے سبحان اللہ کہہ لو انج کر کے نا سرکار بڑی ٹور نال رب دا مائی انج حضور بیٹھے اما فرماندے نے میں دوروں جا کے تے ویندی رہ گئی ایڈا سونا تے میں کیا سونیا جنگل دا شیر آیا تے او قدم پہ چومے تے میں ویندی رہ گئی تے میرے آقا جی مسکرا کے تے ویکھ کے فرمان لگے اے وی مینوں ہی ویکھن آیا ہے ہاں اے وی مینوں ہی ویکھن آیا ہے اے ایسا خاندان ہے کہ اس خاندان دا بچہ بچہ نرالا ہے اعلیٰ حضرت تاجدار بریلی رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماتے ہیں کہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا اور تو ہے عین نور تیرا ہاں داتا علی جویری دیکھ لو سید لاہور والے داتا دے نام تے ایویں بول دے نا سواد نہیں آیا داتا پیا سرکار داتا یہ بھی کمال تے جے ادھروں ایسے روڈ تو جاؤ تے اگے اکاڑا ہوندا ہے اکاڑے دا بائی پاس لنگو تے نال ہی کرما والا شریف ہے او بھی سید اچھا بھئی کرما والے شریف دے صدقہ اللہ تانوں کرم لا دے تسی تے سبحان اللہ آکھو تواڈے تے کرم ہو جائے کرما والا شریف آج مرید بھی کرما والے دے سبحان اللہ ہر نبی پاک دا ہر غلامی با کمال ہے تے سیدہ طیبہ طاہرہ عابدہ راکعہ حضرت سیدہ فاطمہ الزہرا کون جڑی جنتی عورتاں دی سردار ہے جی سیدہ پاک نے نا امام حسن نو جنم دیتا تے جنم تو فوری بعد نبی دی شہزادی نے مسلح پھڑ لیا کنیز دی دوڑ لگی تے آقا دی بارگاہ چ جا کے عرض کیتی آقا تہاڈی شریعت بدلتے نہیں گئی میرے آقا نے فرمایا نہیں کی ہویا ہے عرض کیتی آقا تہاڈی شریعت تے کہندی ہے کہ جدوں عورت بچے نو جنم دیوے تے عورت ناپاک ہے تے تہاڈی بیٹی نے بچے نو جنم دیتا ہے تے آپ نے مسلح پکڑ لیا ہے تے میرے آقا نے مسکرا کے ویکھ کے تے فرمان لگے دھیان نہ سن لے او تیری بیٹی نہیں او میری بیٹی تیری بیٹی نہیں او
सैयदा पाक दी उम्र हुई 7 साल। काफरां दी बीबियां नबी पाक को आईयां, ओए तू मोबाइल छड्डना है कि नहीं? 7 साल दी उम्र हुई ते बीबी पाक अंदर ने, बीबियां काफरां दी आईयां ते आके आखन लगियां बई या मुहम्मद अपनी जड़ी गल है उत्ते दुश्मनी अपनी जगह ते, अपनी धी नूं साडे ब्याह ते कल्लो। हुजूर फरमाया अच्छा मैं अंदर जाके पता करना। सरकार अंदर गए, सरकार ने जाके सैयदा ज़हरा पाक दे सिर ते हाथ रख के फरमाया ज़हरा वो बाहर बुलाण आई ने तेनू ब्याह ते तू जाना है? ते बीबी पाक ने वेख के फरमान लगी अब्बा जी मैनू ब्याह ते नहीं बुलाण आई, उन्होंने मेरे पाटे कपड़े लोगों को विखाने। नबियां दे सुल्तान दी धी होवे अपनी बच्चियां नूं जरक बरक लिबास लेके देण वाले हो, कौन खानदान है मेरे आका दा? 16 पवंद लगे ने सैयदा पाक दी चादर नूं। जिदा बाबा नबियां दा सरदार होवे कपड़े नूं पाबंद लगे, बीबी पाक देख के ते फरमान लगे अब्बा जी मैं नहीं जाना, वो मेरे पाटे कपड़े लोगों नूं विखाण आई हैं, मैं नहीं जाना। मेरे आका ने ज़हरा पाक नूं सीने नाल लाया ते हुजूर ला के फरमान लगे मेरी धी बड़ी सियाणी हो गई, प्यो दे इज्जत वास्ते आजकल ते मुआशरा ही बदल गया ना, नेट यूट्यूब ने बेड़ा गर्क करके रख दिता है। बच्चे बच्चियां ख्याल ही नहीं करते भाई दौड़ के शादी कर दें ते पिछे प्यो दा की हाल होया, मां दा की हाल होया, जिन्ना पाल के एडा कीता है वो तेरा बुरा सोचणगे। धी ओही है जिहड़ी अपने अब्बे दी इज्जत दी वारिस होवे, पुत्र ओही है जिहड़ा अब्बे दी गैरत बने। कि पुत्र आवे ते अब्बे दा सीना चौड़ा हो जाए कि वो मेरा पुत्र आ रहा है। हाँ ऐसा ना होवे कि अब्बा मुंह लुकांदा फिरे के फलां मेरा पुत्र है ते महल्ले वाले पूछणगे कि कर्जा देना है या फलां चौक नशावर चीज़ां ते वेखिया फड़ लिया। बाप दा गुरूर टुट जांदा है ते जदों बाप दे मोढे नाल मोढा जोड़ के पुत्र खलोंदा है ते बाप दा सीना चौड़ा हो जांदा है। जी नबी पाक दी बेटी फरमान लगियां अब्बा जी मैं नहीं जाना, वो मैनू बिल बुलाण नहीं आया, उन्हें पाटे कपड़े लोगों को विखाने। हुजूर ने दहलीज तो एक कदम बाहर रखा तो जबरील हाज़िर हो गया। जबरील हाज़िर होकर अर्ज़ कीती आका ज़हरा दी ते मर्जी है ना शादी ते नहीं जाना, ते रब दी मर्जी है जाना है। अल्लाह दी की मर्जी है जाना है। बीबी पाक वो झुंब मार के ना पाबंद लगी चादर, बीबी जदों बाहर निकलियां ना ते काफरां दी बीबियां एक दूजे नाल गल्लां करदियां ने, नहीं पुछ कित्थों ले कपड़े लैके आई है। ओही जेड़े पाबंद सन ना वो काफरां दी बीबियां नूं हीरे ते जवाहर लगे नजर पे आउण। सैयदा पाक जदों निकलियां बाहर काफरां दी बीबियां दूजे नाल गल्लां करदियां ने, गल्लां करके आंदियां ने नहीं पता नहीं लगदा ज़हरा कल्ली है कि ज़हरा दे नाल भी कोई है, कि ज़हरा दा लिबास एडा हुसीन है कि जिथों ज़हरा लंघदी जांदी है बीबियां दी नज़रां फटियां रह जांदियां। जदों सैयदा ज़हरा पाक पिंडाल च दाखिल होईयां दुल्हन उठ के खलो गई। दुल्हन बीबी पाक दे पैरी लग गई, पैरी लग के कहने लगी ज़हरा मैं मक्के दे चौधरी दी धीयां, मेरे अब्बे ने बड़ा कीमती लिबास मेरे वास्ते लियांदा है। ज़हरा ये कपड़े कित्थों लियांदे नी? बीबी फरमान लगियां साडे कपड़े अरशां तो नहीं आउंदे, साडे कपड़े फरशां तो आउंदे। फरशां तो नहीं अरशां तो, फरशां तो नहीं आखो फरशां तो नहीं, अल्लाह गलती माफ फरमाए, फरशां तो नहीं अरशां तो आउंदे ने।
جبریل درزی بن کے آندا ہے، جبریل درزی بن کے آندا ہے تے جبریل بھی آ کے کہندا عظمت آل نبی بھول نہ جانا. کنوں کنوں یاد ہے؟ جنوں یاد ہے بھائی وہ دن گل ہے. عظمت آل نبی بھول نہ جانا، عظمت آل نبی بھول نہ جانا. لوگوں دیکھنا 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 غیروں کی باتوں میں نہ آنا. اور جب فرشتہ اجل سنی کا تعارف پوچھے، آواز آئے یہ گدائے در زہرا ہے بتانا. جیڑا چاہتا ہے میرے مرن تے گواہی ملے کہ بی بی پاک دا گدا ہے، او بندہ بادو چک لے. یہ گدائے در زہرا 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 یہ گدائے در زہرا ہے بتانا. آخری بات، ہاں شبیر شاہ، واہ بھائی واہ، سنیوں کا بادشاہ شبیر شاہ، شبیر شاہ. اچھا ہن ایک جنے دا اور دا بھی نعرہ لانا بندا ہے، وہ بھی ایتھوں نیڑے ہی ہے. یہ گرینڈ بیٹری سٹاپ ہے سعدی جامع مسجد رحمت للعالمین. وہاں پہ ایک مرد کلندر لیٹا ہوا ہے جس کا نام ہے خادم حسین رضوی. زندہ توجہ جی، میں نعرہ لوانا جی، میں نعرہ لوانا. بابا جی فرماتے تھے کہ ایک عدالت لگنی ہے، ابھی وہ عدالت لگنی ہے اور اس عدالت میں فیصلہ رسول اللہ نے کرنا ہے. کس نے کرنا ہے؟ رسول اللہ نے کرنا ہے. اور ہمارا فیصلہ ہو جائے گا کہ ہم صبح حشر چلے تھے شہ ابرار کے ساتھ، اور پھر قافلہ ہوگا رواں، قافلہ سالار کے ساتھ. اور یہ تو طیبہ کی محبت کا اثر ہے، ورنہ کون روتا ہے لپٹ کر در و دیوار کے ساتھ. بس ہم اور بات نہیں کرتے. جو کل کو ہمیں کل عدم کر رہے تھے نا، آج وہ کدھر جا رہے ہیں. بس اتنی بات ہے. در رسول سے دوری ہو کر عزت نہیں ملے گی، عزت ملے گی تو در رسول سے ملے گی. تے ہن لبیک والا نعرہ جڑا نا، جنے والا نعرہ، ذرا جنے والا لبیک لبیک. جی توجہ جی، آخری بات اجازت چاہوں گا. عورت اللہ نے بڑیاں شانہ دیتیاں نے. اگر عورت ماں دے روپے چوبے نا تے او دے پیران تھلے او دے پتران دی جنت ہے. اگر عورت بیوی دے روپے چوبے تے اپنے خامن دا ادھا ایمان.
اور اگر عورت بیٹی دے روپ وچ ہوے تے باپ واسطے رحمت ہے، تے اگر عورت بہن دے روپ وچ ہوے تے اپنے بھائی دی عزت ہے۔ آخری بات ہے، اس بات تے میں کہنا نہیں کہ تسی سبحان اللہ کہو، لیکن تساں گھر جا کے ایک باری سوچی ضرور پینا ہے کہ میں چھپ کیوں رہ گیا۔ گل یہ ایڈی وڈی ہے، جملہ اگر اندروں دل دے اندروں گل اٹھے تے ضرور بولنا۔ سیدہ طیبہ طاہرہ عابدہ، کون سیدہ؟ اگر سیدہ ماں دے روپ میں حضرات سیدہ دے پیراں دے تھلے کنہ دی جنت ہے، جڑے آپ ہی جنتی جواناں دے سردار نے۔ تے جے سیدہ خامد دی بیوی دے روپ میں تے کی دی بیوی ہے جڑا آپ علی ہے تے کل ایمان ہے۔ اگر سیدہ بیوی دے روپ میں تے کی دا ادھا ایمان ہے جڑا آپ ہی یارو کل ایمان۔ تے ہون آپ توڑے بولن دا ویلا آیا، اگر سیدہ بیٹی دے روپ چوے تے سیدہ کی دے واسطے رحمت ہے جڑا آپ ہی رحمت للعالمین ہے۔ آپ ہی رحمت کی دے واسطے اس واسطے سائیں سردار قلم اتروڑ دیتی تے سائیں سردار کہندے ہے مصطفیٰ دا چین تے قرار، فاطمہ ہے مصطفیٰ دا چین تے قرار، فاطمہ ہے مصطفیٰ دا چین تے قرار، فاطمہ مولا علی دے گھر دا شنگار، فاطمہ سردار جو بھی منگڑائے در فاطمہ تو منگے مختارے کل دی بیٹی یہ مختار۔ بھائی آخری مرتبہ تقریر مک گئی۔ اس مجمع میں کوئی غریب آیا ہوئے گا، کوئی بے اولاد آیا ہوئے گا، کوئی بیمار آیا ہوئے گا، کوئی دکھی آیا ہوئے گا، جو دعاواں لے کے بیٹھے ہو نا، کوئی مدینے جانا چاہتا ہوئے گا تے میرے بابا جی فرماندے ہوندے سن جدی کوئی دعا قبول نہ ہوندی ہوئے وہ بی بی پاک دا وسیلہ پا کے دعا کرے، اللہ دعا قبول کر لے گا۔ اپنے ہتھاں نو اینج کر کے دعا دی طرح اٹھا کے نا تے سارے پڑھ لو، سردار جو وی منگنا ہے در فاطمہ تو منگے کہ مختارے کل دی بیٹی مختار۔ اللہ تعالیٰ میری اور آپ باپ کی حاضری قبول فرمائے، درد رسول میں رونا نصیب ہو جائے، جب میری اور تیری موت آئے مدینہ قریب ہو جائے۔ وما توفیقی الا باللہ وما علیہ الا